جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ تمام مکاتب فکر کے علماء کرام کی آڈیو، ویڈیو، سی ڈی، ڈی وی ڈی، میموری کارڈ اور یو ایس بی فلیش میں بیانات ڈاؤن لوڈ کروائیں۔ سیاسی، سماجی، مذہبی اور شادی بیاہ کے پروگراموں کے لیے ایکو ساؤنڈ سسٹم اور موویز بنوانے کے لیے تشریف لائیں۔ جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز، عقب قاضی ظہور اللہ مارکیٹ، جہانیہ۔ پروپرائٹر اصغر علی شاہد۔ فون نمبر 0333 765 8070۔ الحمد لله ونحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني عملا رب زدني فهما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد
صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. گرامی قدر واجب الاحترام میری جماعت غیور باشعور زندہ دل بزرگوں شیر دل جوانوں پھول دل ننھے مننے بھائیوں طالب علموں ساتھیوں ممتا دے نال لبریز میری اسلامی روحانی ماؤں پردہ نشین عزتاں ادباں احتراماں دے لائق معززات مکرمات اسلامی بہنوں، آج 9 اکتوبر 2015 اور 24 ذوالحجہ 1436 دا ایک خطبہ جمعۃ المبارک. اس ہستی دی عزت عظمت شان و شوکت فضائل و مناقب اور شہادت دے حوالے نال ہوئے گا جیڑی ہستی نو اللہ احکم الحاکمین دی ذات بابرکات نے اس زمین دے اوپر ایسے ایسے انعامات دے نال نوازے، ایسی اللہ پاک نے برکات دے نال نوازے آئے جیڑی آدم دی نسل اندر کسے نو نصیب ہی نہیں ہوئی. اللہ پاک نے او اعزاز عطا فرمائے اس ہستی نو جڑے آدم تو لے کے آمینہ دے لال مکہ دے در یتیم پوری کائنات دے سردار میرے اور تساں احباب دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تک اور پھر نبی پاک دی امت پوری قیامت دیاں دیواراں تک آن والی اس ساری دی ساری انسانیت وچوں اللہ پاک نے جڑے اعزازات دے نال اس ہستی نو نوازے ہے وہ کسے ہور نو عطا نہیں کیتے. غور فرمایا جے جیڑی ہستی دا میں ذکر کرنا چاہنا اس دا نام نامی اسم گرامی جناب عثمان غنی کہو رضی اللہ تعالی عنہ.
اے عثمان او عثمان ہے جنہوں آمینہ دے لال نے یکے بعد دیگرے 2 بیٹیاں عطا فرمائیاں، اور پھر میرے پاک پیغمبر نے اعلان کیتا ہے، فرمایا عثمان اگر میں محمد دیاں 40 بیٹیاں ہوندیاں، 40 بیٹیاں یکے بعد دیگرے تیرے نکاح اندر دے دیندا، صدقے جاواں عثمان تیری عظمت تو، قربان جاواں عثمان تیرے مقام تو۔ ہو یارو بیٹیاں والے ہو، ایک تو بعد دوسری بیٹی بندہ اوتھے دیندا جتھے پہلی بیٹی سخی ہوئے، اور اس جوائی تو او دے سسرال کنا تک راضی ہون تاں دوسری بیٹی عطا کر دے۔ میں قربان جاواں آمینہ دے لال دے اس جوائی تو میرے پاک پیغمبر نے ایک نہیں 2 بیٹیاں دتیاں۔ دوسری دی وفات تو بعد فرمایا عثمان اگر 40 ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح اندر دیندا جاندا، وہ فوت ہوندیاں جاندیاں میں اگلی دا نکاح پڑھا دیندا، وہ فوت ہو جاندی اس تو اگلی دا نکاح پڑھا دیندا۔ سبحان اللہ عثمان تیری عظمت نو سلام۔ اور غور کریا جے اے عثمان او عثمان ہے جنہوں آمینہ دے لال نے، پوری کائنات دے سردار نے، جگاں دے پیر اور رب دے حبیب نے اس روئے زمین تے 20 دفعہ جنت دی خوشخبری سنائی۔ کنی دفعہ؟ اے اعزاز بھی کسی اور نو ملیا، 20 دفعہ دنیا تے جنت دی خوشخبری والا اعزاز بھی نہیں ملیا، نبی دی دوہری دامادی والا اعزاز بھی کسی نو نہیں ملیا۔ آگے چل کے میں عثمان دے اعزازات بتلانا چاہنا، آئیے ذرا غور کیجئے اے کون ہے عثمان؟ عثمان رضی اللہ تعالی عنہ دے باپ دا نام ہے عفان، اور عفان دے باپ دا نام ہے ابو العاص، ابو العاص دے باپ دا نام ہے امیہ، امیہ دے باپ دا نام ہے عبد شمس، عبد شمس دے باپ دا نام ہے عبد مناف۔ غور کریا جے میں کڑیاں ملانا چاہنا، عثمان بیٹا ہے عفان دا، عفان بیٹا ہے ابو العاص دا، ابو العاص بیٹا ہے امیہ دا، امیہ بیٹا ہے عبد شمس دا، اور عبد شمس بیٹا ہے عبد مناف دا۔ کنیاں پشتہ ہو گئیاں؟ 5۔ ہن غور کریا جی عثمان دی امی والی لڑی تے، عثمان دی ماں دا نام ہے عروہ، سمجھے؟ عثمان دے نانے دا نام ہے قریز، عثمان دے نانے دے ابو دا نام ہے ربیہ، اور ربیہ دے ابو دا نام ہے حبیب، او دے باپ دا نام ہے عبد شمس، تے او دے باپ دا نام ہے عبد مناف۔ سمجھ آ گئی؟ عبد شمس تے آ کے حضرت عثمان دے امو اور جناب ابو اور امی والی لڑی ایک ہو جاندی، عثمان بن عفان بن ابو العاص بن امیہ بن عبد شمس، اور عثمان بن عروہ بنت قریز اور بنت ربیہ بن حبیب اور بن عبد شمس۔ عبد شمس سے آ کے عثمان دے ابو تے امی والی لڑی ایک ہو گئی، یعنی عبد شمس تو اگے 2 لڑیاں بنیاں، ایک چوں عثمان دی امی اور ایک چوں عثمان دے ابو، یہ 2 لڑیاں ایتھے مل کے ایک بن گئی۔ ہن غور کریا جے محمد بیٹے نے صلی اللہ علیہ وسلم عبداللہ دے، عبداللہ بیٹا ہے عبد المطلب دا، عبد المطلب بیٹا ہے ہاشم دا، ہاشم بیٹا ہے عبد مناف دا، ہاشم بیٹا ہے عبد مناف دا۔ کنیاں پشتہ ہو گئیاں؟ 4۔ محمد بن عبداللہ اور عبداللہ بن عبد المطلب، عبد المطلب بن ہاشم، ہاشم بن عبد مناف۔ 4 لڑیاں جناب پیڑھیاں تو بعد میرے پاک پیغمبر عبد مناف تے پہنچے، 5 تو بعد عثمان بھی عبد مناف تے پہنچ گیا ہے۔
اور 6 ਤੋਂ ਬਾਅਦ ਉਸਮਾਨ ਦੀ ਅੰਮੀ ਵੀ ਅਬਦੇ ਮਨਾਫ ਤੇ ਪਹੁੰਚ ਗਈ। ਪਤਾ ਚੱਲਿਆ ਉਸਮਾਨ ਦੇ ਅੰਮੀ ਅੱਬੂ ਵਾਲੀ ਲੜੀ ਅਬਦੇ ਸ਼ਮਸ ਤੇ ਆਈ, ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਵਾਲੀ ਲੜੀ ਹਾਸ਼ਮ ਤੇ ਆਈ। ਹਾਸ਼ਮ ਔਰ ਅਬਦੇ ਸ਼ਮਸ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਦਾ ਬਾਪ ਅਬਦੇ ਮਨਾਫ ਹੈ। ਅਬਦੇ ਮਨਾਫ ਤੋਂ 2 ਲੜੀਆਂ ਨਿਕਲੀਆਂ, ਇੱਕ ਹਾਸ਼ਮ اور ایک عبد شمس والی، عبد شمس تو پھر 2 نکلیاں، ایک عروہ والی اور ایک عفان والی۔ عروہ اب جناب عفان دی بیوی بنی اور عفان عروہ دے خامد بنے۔ اس جوڑے وچوں اللہ نے عثمان عطا فرمائے، کہو رضی اللہ۔ گل سمجھ آئی ہے کہ نہیں؟ عثمان دا خاندان کیڑا ہے؟ میرے پاک پیغمبر والا، یعنی 5ویں پشتے جا کے عثمان نبی کائنات دے خاندان اندر شامل ہو گئے۔ عبد مناف تو ساریاں لڑیاں نکلیاں، عبد مناف تے سارے اکٹھے ہو گئے۔ اتنی عظمت والا عثمان۔ پھر میرے پاک پیغمبر دا عثمان رضی اللہ تعالیٰ عنہ حضرت صدیق دی دعوت تے مسلمان ہوئے۔ اسلام قبول کرنے تو بعد 34 سال دی عمر ہے جدو عثمان نے اسلام قبول کیتا ہے۔ میرے پاک پیغمبر نے نبوت دا اعلان کیتا، عثمان نے نبی دی نبوت نو تسلیم کیتا۔ نبی دے اعلان نبوت تو بعد آمینہ دے لال نے پہلا رشتہ جن دے نال کیتا وہ میرا عثمان ہے۔ نبی پاک نے اعلان نبوت تو بعد پہلی رشتہ داری جن دے نال جوڑی، پہلا رشتہ قائم کیتا، پہلی بیٹی جنہوں عطا کی تھی وہ میرا عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہوئے۔ بیٹی دا نام ہے رقیہ، کہو رضی اللہ عنہا۔ میرے پاک پیغمبر دے عثمان نبی پاک نے پہلا رشتہ قائم کرنے اندر بھی دنیا تو انوکھا۔ عثمان نبی دے خاندان اندر 5ویں پیڑھی اندر جا کے شامل ہون دے ناتے بھی دنیا تو انوکھا۔ اور اے عثمان ہے، آؤ میں عثمان دے فضائل بیان کراں، عثمان دے مناقب بیان کراں۔ کعبہ دا رب گواہے، اللہ دی قسم اگر میں عثمان دے فضائل بیان کراں، رات بیت جائے، دن بیت جائے، ہفتے گزر جان، مہینے گزر جان، عثمان دے فضائل نہیں مکدے۔ اور عثمان دے فضائل اتنے عظیم الشان، اتنے عظیم الشان۔ آئیے ذرا غور فرمائیے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر دے سینہ پاک تے آنے والا قرآن خالق کائنات نے فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اللہ پاک دا قرآن سورت دا نام سورۃ الفتح 18 نمبر آیت 26واں پارہ، اللہ پاک دی مقدس کلام دا خالق کائنات نے میرے پاک پیغمبر دے عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت شان بیان فرمائی۔ اللہ پاک نے عثمان دا مقام بیان فرمایا۔ اور لوگوں سنو سنو عثمان دے فضائل۔ میرا عثمان کون عثمان ہے؟ جدو اسلام قبول کیتا میرے پاک پیغمبر دی رقیہ دے نال شادی ہو گئی۔ نبی پاک دی لختے جگر آئے، سیدہ جناب رقیہ رضی اللہ تعالی عنہا دے نال نکاح ہو گیا۔ نبی دے خاندان چو آن والا آج پھر نبی نال جڑ گیا ہے، آج پھر پینگاں پہ گئیاں میرے پاک پیغمبر نال۔ اعلان نبوت تو بعد دا میرے پاک پیغمبر دا اے پہلا دماد تے بڑا دماد ہے۔ آؤ ذرا غور کرے آجے کائنات دے لوگوں، آمینہ دے لال دے ہجرت تو 47 سال پہلے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پیدا ہوئے۔ ایک کون ہے عثمان رضی اللہ تعالیٰ عنہ؟ ہاتھی والا واقعہ ہے نا، جدوں ہاتھی جنا ہاتھی تے چڑھ کے اے ابرا کافر کعبۃ اللہ نو ٹھان واسطے آیا۔ اس واقعے تو جناب 6ویں سال اندر یعنی 6 سال بعد اندر میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ کائنات تے آئے۔ آج عثمان دا ناتا میرے پاک پیغمبر نال جڑ گیا۔
نبی دی بیٹی نال نکاح ہو گیا ہے، عثمان نو جناب چاچیاں تایاں نے تنگ کرنا شروع کر دیتا، مکے والیاں نے عثمان نو بوریاں اندر بند کر کر کے ماریا۔ ہائے اللہ میری توبہ، میرے ذوالنورین نو بڑیاں تکلیفاں پہنچائیاں گئیاں، میرے پاک پیغمبر دا دماد بیٹا ہی ہویا کردا ہے، آقا کولوں اس بیٹے دیاں تکلیفاں برداشت نہ کیتیاں گئیاں، میرے نبی کیویں کر دے؟ آسمان والے خدا نے برداشت نہیں کیتیاں، آسمان تو آواز آئی، فرمایا سونیا محبوبہ عثمان نو اعلان کر دیو۔ اللہ جی کا دا اعلان فرمانا ہے، فرمایا اعلان کر دیو، والسابقون الاولون من المہاجرین والانصار، سونیا اعلان کر دیو، فرما دیو عثمان اے لوگ تنگ کر دینے، میں محمد تو ویکھیا نہیں جاندا، عثمان مکہ چھوڑ کے حبشہ ہجرت کر جاؤ۔ لوگو میرے پاک پیغمبر دا عثمان اج مکہ نو خیر باد کہہ کے حبشہ جا رہے آئے، نا رفیقہ حیات میرے پاک پیغمبر دی جناب بیٹی سیدہ رقیہ کہو رضی اللہ تعالی عنہا، میرے نبی دی بیٹی عثمان دے نال بما اہل و عیال بما فیملی، میرے عثمان نے کائنات اندر میرے ابراہیم علیہ السلام تو بعد پہلی ہجرت کی تھی، یا ہجرت ابراہیم نبی نے بما فیملی کی تھی ہے، یا میرے ابراہیم تو 6000 سال بعد میرے ذوالنورین رضی اللہ تعالی عنہ نے کی تھی۔ آقا فرماندے نے لوگو جڑا بندہ ہجرت کردہ ہے اللہ دے دین دی خاطر، اللہ پچھلے گناہ معاف کر کے جنت الاٹ کر دیندہ ہے۔ میرے عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے میرے پاک پیغمبر نے فرمایا، آقا نے عثمان نے میرے ابراہیم تو بعد پہلی ہجرت کی تھی، اے شرف بھی ملیا تے میرے ذوالنورین رضی اللہ تعالی عنہ نو اج مکیوں ہجرت کر کے حبشہ چلے گئے۔ آن والی کل نو اعلان ہویا ہے، اعلان ہوندہ ہے لوگو اللہ نے مدینہ فراغ کر چھڑے ہے، اور مسلمانوں مدینے وال ہجرت کر لو۔ میرے پاک پیغمبر دا دماد عثمان حبشہ چھوڑ کے مدینے آ گیا، دوری ہجرت دا اعزاز بھی میرے عثمان نو ملے آئے۔ آئے اللہ میری توبہ، آج عثمان مکہ چھوڑ کے حبشہ گیا، پھر حبشہ چھوڑ کے مدینے پہنچے ہے، جدو مدینے آئے میرے عثمان رضی اللہ تعالی عنہ، عثمان تیری عظمت نو سلام، عثمان میرے ماں باپ تیرے تے قربان، او کون ہے عثمان؟ مظلوم مدینہ عثمان۔ آؤ میں عثمان دے تذکرے کراں، آؤ میں عثمان دے فضائل و مناقب بیان کراں، آ تیرے دل و دماغ نو عثمان دی سیرت تو جناب آشنا کراں۔ غور فرمائیے، توجہ فرمائیے، عثمان مدینے آئے، اللہ دے پاک پیغمبر بھی ہجرت کر کے آ گئے، ابو بکر و عمر بھی آ گئے، نبی دے باقی دیگر صحابہ بھی آئے۔ این جناب میرے پاک پیغمبر دے کول شکایات آنا شروع ہو گئیاں، محبوب جی مدینے اندر پانی پین والا کوئی نہیں، آقا کھارا پانی ہے، کڑوا پانی ہے، محبوبہ مدینے دا پانی پین والا نہیں، سونیا ایک کوئی کنواں پین والے پانی دا ہے، وہ بھی یہودیاں دے قبضے اندر، تے مسلماناں نو بہت مہنگا ترین پانی دین دینے۔ اج میرے پاک پیغمبر بیٹھے، نبی پاک نے اعلان کیتا ہے، آپ آندے نے ساتھیو جڑا اج یہودی کولوں کنواں خرید کے اے جناب آزاد کر دے گا، بلکہ میرے پاک پیغمبر نے فرمایا اے یہودی ویچن واسطے تیار نہیں، ادھا کنواں ویچن واسطے تیار ہویا ہے، جڑا ادھا خرید کے آزاد کرے گا، اج میں محمد وعدہ کرنا وا دن قیامت دے میں اپنے حوض چوں اپنے ہتھاں نال پانی پلاواں گا۔ میرے عثمان نے گل سنی نا، انج عثمان کھڑے ہو گئے، آندے نے سونیا چندے دی اپیل نہیں کرنی، آقا عثمان کلا یہ کم کرے گا۔ عثمان یہودی دے کول گئے، جا کے جناب ڈیلنگ کی تھی، بات ہے ہوئی تے 12,000 درہم دا ادھا کنواں خرید کے آزاد کر دیتا ہے۔ اے بات طے ہو گئی کہ ایک دن مسلمان پانی پین گے، ایک دن یہودی پانی پین گے، پر میرے نبی نے اعلان کیتا ہے، آپ آندے نے جدن
ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀ ਵਾਰੀ ਹੋਏ ਉਦਨ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਪਾਣੀ ਫਰੀ ਅੰਦਰ ਮਿਲੇਗਾ। ਜਦੋਂ ਐਲਾਨ ਹੋ ਗਿਆ ਮੁਫਤ ਪਾਣੀ ਮਿਲਣ ਦਾ, ਯਹੂਦੀ ਕੋਲ ਗਾਹਕੀ ਕੋਈ ਨਹੀਂ ਆਂਦਾ। ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ ਆ ਕੇ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਬਾਕੀ ਨਿਸਫ ਵੀ ਖਰੀਦ ਲਓ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਬਾਕੀ ਦਾ ਅੱਧਾ ਵੀ ਖਰੀਦ ਕੇ ਆਜ਼ਾਦ ਕਰੇਗਾ? ਮੈਂ ਮੁਹੰਮਦ जन्नत दी बशारत देना चाहना। उस्मान फिर खड़े हो गए, आका चंदा ना करे आजे, उस्मान कल्ला ही खरीद के आजाद करेगा। 8000 दिरहम दा बाकी दा निसफ हिस्सा मेरे उस्मान ने खरीद के 20000 दिरहम दा एक कुआं मुसलमाना वास्ते वक्फ कर दिता है। नबी फरमांदे ने उस्मान फिल जन्ना, उस्मान तू अज तो बाद जनती है। एक ओ वेला आया मेरे नबी इंज मिंबर रसूल ते खुतबा इरशाद फरमा रहे ने और लोगों नवे नवे मदीने गए ने, हिजरी दा पहला साल है, नबी मदीने अंदर इंज खुतबा इरशाद फरमा रहे ने। सहाबा इकराम इंज जुमे दी अंदर जुमे दी नमाज वास्ते बैठे। नबी ने वेखिया मस्जिद छोटी है नमाजी बहुते ने। की वेखिया मस्जिद छोटी है नमाजी बहुत। तुसी पीछे नजर मारो को बड़ा मस्जिद वड्डी ते नमाजी। उदों मस्जिदां छोटियां नमाजी बहुते, मस्जिदां कच्चियां नमाजी पक्के। और लोगों मस्जिदां नाकस नमाजी मजबूत, ईमान मजबूत। अज नमाजी नाकस ते कमजोर ने, मस्जिदां मजबूत ने। अज नमाजी कच्चे ने, मस्जिदां पक्कियां ने। अज नमाजी थोड़े ने, मस्जिदां वड्डियां ने। मेरे पाक पैगंबर ने वेखिया मस्जिद छोटी नमाजी बहुते ने। आप आंदे ने कौन है जिहड़ा नाल दा प्लाट खरीद के मस्जिद वसी करवाना चाहता है? मैं मुहम्मद उन्होंने जन्नत दी खुशखबरी सुनाना चाहना। उस्मान खड़े हो गए, आका चंदा ना करे आजे, एक काम भी उस्मान ही करेगा। 25000 दिरहम दा मेरे उस्मान ने प्लाट खरीद के ये मस्जिद वसी की थी। सुभान अल्लाह सुभान अल्लाह। ये मस्जिद मेरे ज़ुन्नुरैन रज़ी अल्लाह ताला अन्हो ने वसी करवाई। आज ओ वेला आया 2 हिजरी हो गई, जंगे बदर दा मैदान सज गया। कुफर इस्लाम दा पहला मारका है। सहाबाई कराम ने अपनियां अपनियां ज़िरा पहनियां, असला उठाया, तलवारां उठाइयां, नेज़े उठाए, इंज कलाशना पकड़ियां ने। ये जनाब मैदान जहाद दी तरफ जा रहे ने। इधर उस्मान दियां अखां चों आंसू आ रहे। रोंदियां रोंदियां मेरा ज़ुन्नुरैन आमीना दे लाल दे कोल आया, आंदा सोनिया उस्मान दा बड़ा ही दिल करदा है उस्मान भी कुफर इस्लाम दी पहली जंग अंदर जाए। आका तुहाडा जान निसार बन के, महबूबा तुहाडा परवाना दीवाना मस्ताना बन के। उस्मान कलेजा बड़ा करके सीना तान के इन्हां काफरां नाल लड़ाइयां करे। महबूबा जी ना सानू मक्कियों कढ़े आए, आका उस्मान इन्हां दे नाल लड़ाई करन वास्ते तैयार है। पर महबूब जी तुहाडी बेटी मेरी बीवी सैयदा रुकैया बीमार ने। आका आर्डर की ने? महबूब आर्डर फरमाओ। उस्मान तैयार है। नबी फरमांदे ने उस्मान उस्मान आसमान तो आवाज आई है, वमा यंतिकु अनिल हवा इन हुआ इल्ला वहयुन युहा। आका ने उस्मान आसमान वाला कहंदा है उस्मान नू कहो नबी दी बेटी अपनी बीवी दी तीमारदारी करे, एदा इलाज करवाए, एदी खिदमत करे, एदा ख्याल करे। अल्लाह तेनू बदर दे गाजियां अंदर शुमार कर लेगा, अल्लाह तेनू बदर दे मुजाहिदा अंदर शरीक समझेगा। इधर जनाब ऐलान हो गए कि जंगे बदर मुसलमाना दे हक अंदर आ गई। बदर दा मैदान फतह हो गया है, मुसलमान माले गनीमत लैके आ रहे ने। इधर मेरे ज़ुन्नुरैन रज़ी अल्लाह ताला अन्हो मदीने दे कब्रस्तान दे अंदर मेरे नबी दी बेटी रुकैया रज़ी अल्लाह ताला अन्हा नु दफन करके कब्र ते बैठे रोई जा रहे ने। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन।
میرے نبی آئے نے آپ نے ویکھیا ادھر جنگ دی کامیابی دیاں خوشیاں نے ادھر نبی نال رشتہ داری ٹوٹ جان دا صدمہ ہے عثمان پریشان ہے آپ فرماندے نے میرے عثمان پریشان کیوں ہونا ہے عثمان آندہ سونیا بیوی دی گل کوئی نہیں ہو رہا جائے گی پر نبی نالوں رشتہ ٹوٹ گیا ہے آقا بڑا پریشان نبی فرماتے نے عثمان گواہ بن جا اور صحابیوں گواہ بن جاؤ میں محمد اس صدمے دے باوجود بیٹیاں والے ہو اولاداں والے ہو جی دی جوان بیٹی فوت ہو جائے وہی جاندہ بیٹیاں دے صدمے کی ہویا کر دے پر نبی دی جوان بیٹی فوت ہوئی ہے جس دے باوجود آقا جناب اعلان پہ کر دینے فرمایا گواہ بن جاؤ میں اج تو بعد ام کلثوم بھی عثمان نو عطا کر چھڑی ہے صلی اللہ جناب رضی اللہ تعالی عنہ میرے عثمان رضی اللہ تعالی عنہ نبی پاک نے ام کلثوم رضی اللہ عنہ دا رشتہ بھی عطا فرمایا ادھر مال غنیمت تقسیم پہ کر دینے اے ابو بکر تو لے جا عمر اے تیرا حصہ ہی علی اے تیرا حصہ ہے اے فلانے دا ایک حصہ میرے نبی نے کول رکھ لیا ساتھی آندے نے سونیا باقیاں نو حصے دیتے جے اے جڑا کول رکھیا کادے لئی فرمایا لوگو اے میرے عثمان دا حصہ ہے کی دا ہے جنگ اندر گیا نہیں جنگ لڑی نہیں جنگ کیتی نہیں جنگ اندر گئے نہیں شریک ہوئے نہیں پر اللہ دے پاک پیغمبر نے جنگ وچوں آن والے مال غنیمت اندر برابر دا شریک کیتا ہے نالے نبی فرماندے نے اللہ پاک نے ثواب بھی پورا دیتا ہے جنہ اینا غازیاں نو ملے آئے اونا ثواب میرے عثمان نو بھی ملے آئے عثمان تیری عظمت نو سلام کراں آؤ ذرا غور کرے آجے میں دنیا دے سارے سخی عثمان دی جتی تو قربان کر دیاں اور لوگو اے میرا عثمان ہے آج 3 ہجری دا موقع آ گیا جنگ احد دا میدان سجے ہے پہلی ہجری اندر عثمان دے کارنامے مسجد وسیع کیتی بیر روما خریدیا 2 ہجری اندر عثمان رضی اللہ تعالی عنہ نو نبی دی دوری دمادی دا شرف ملیا اور 2 ہجری اندر عثمان نہ جان دے باوجود بدر دے شریک بنے آؤ 3 ہجری اندر میرے ذوالنورین رضی اللہ تعالی عنہ عثمان جناب جنگ احد دا میدان سجے ہے سارے صحابہ گئے نے میرے عثمان بڑے پریشان نے عثمان دی پریشانی نہیں اللہ پاک کو برداشت نہیں کیتی گئی جنگ اندر کچھ صحابہ دے کولوں جناب کچھ خطاواں ہو گئیاں کوئی جنگی نقطہ نظر دے حالات مطابق جناب کچھ خطاواں ہو گئیاں جس وجہ تو کافر غالب ہو گیا صحابہ پریشان نے میرے عثمان بہت ہی پریشان نے اللہ پاک نے آسمان تو قرآن بنا کے نازل فرمایا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ان الذین تولوا منکم یوم التقى الجمعان انما استزلهم الشیطان ببعض ما کسبوا ولقد عفا اللہ عنہم ان اللہ غفور حلیم اللہ پاک نے فرمایا آپ فرماندے نے سونیاں اے نہ دیاں پریشانیاں میرے کولوں آسمان تے برداشت نہیں ہوندیاں سونے اعلان فرما دے ہو محبوب جی اعلان فرما دے ہو میں انہوں معاف کر چھڑے آئے اور لوگوں اج 4 ہجری آ گئی میرے ذوالنورین رضی اللہ تعالی عنہ غزوہ ذات رقا آ گیا میرے نبی اس غزوے واسطے آقا اس جنگ واسطے گئے نے تے مدینے دا قائم مقام خلیفہ میرے عثمان نو بنایا ہے آج یاد کرے آجے میرے نبی نے خلیفہ میرے عثمان نو بنایا ہے نبی نے ابو بکر نو نہیں بنایا حالانکہ موجود نے عمر نو نہیں بنایا حالانکہ موجود نے علی نو نہیں بنایا علی موجود نے طلحہ زبیر سعد سعید نو نہیں بنایا اے موجود نے آقا کائنات
کائنات نے اپنی مسند خلافت تے بٹھایا تے حضرت عثمان نو بٹھایا ہے۔ اے پتہ چلیا عثمان خلیفہ رسول اللہ ہے، عثمان میرے نبی دا خلیفہ ہے۔ اج کوئی میرے عثمان تے کیچڑ اچھالے اور اے بات کہے کہ عثمان رضی اللہ تعالی عنہ نے جناب انہاں دا حق ہی نہیں بندا خلافت دے اندر، خلافت علی دی سی، عثمان نے نعوذ باللہ چھین کے لئی۔ اور لوگوں میں پوچھنا چاہنا جدوں میرے پاک پیغمبر نے اپنی زندگی اندر اس مسند تے عثمان نو بٹھایا ہے ادوں علی کتھے سی؟ کیوں جی رضی اللہ، میرا عقیدہ ہے جڑا علی رضی اللہ تعالی عنہ دے بارے ایک رائی دے دانے برابر بغض رکھدا ہے نا، وہ بندہ کدی جنت نہیں جائے گا۔ علی نے فرمایا میرے بارے اندر دو بندے جہنم جان گے، ایک وہ بندہ جڑا میرے نال بغض رکھدا ہے، ایک وہ بندہ جڑا میرے نال اینا پیار کردا ہے کہ مینوں میری اوقات چوں ہی کٹ دیندا ہے، یہ دونوں جہنم جان گے۔ میں علی دی گستاخی نہیں کرنا چاہتا، نعوذ باللہ من ذالک، میں پوچھنا چاہنا جدوں میرے پاک پیغمبر نے عثمان نو خلیفہ بنایا سی ادوں علی ہے سی کہ نہیں؟ جے عثمان خلافت دے حقدار نہ ہوندے پھر نبی علی نو بنا دے، عثمان نو کیوں بنایا ہے؟ اللہ پتہ چلیا میرے عثمان دا میرے پاک پیغمبر دے ہاں کوئی انوکھا ہی مقام ہے۔ آؤ ذرا غور کیجئے، 5 ہجری آئی، ہجرت دا 5واں سال آیا، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے بھی نبی دے صحابہ اندر موجود نے۔ غزوہ خندق جناب واقع ہویا 5 ہجری دے اندر، خندق والی جنگ رونما ہوئی، اے دے اندر بھی میرے عثمان شریک ہوئے۔ 6 ہجری ہوئی ہے، 6 ہجری دے اندر میرے نبی علیہ السلام نے عمرے دا ارادہ کیتا، ساتھیاں نو لے کے مدینے تو مکے وال چل پے نے۔ حدیبیہ دے مقام تے پہنچے، اینا مکے دے مشرکاں نو پتہ چل گیا کہ نبی پاک اپنے صحابیاں نو لے کے اج مکے آ رہے نے، میرے آقا مکے وال روانہ نے۔ اینا حدیبیہ تے ہی روک چھڑیا ہے، میرے پاک پیغمبر ایتھے ٹھہر کے عثمان نو بھیج دینے، عثمان جاؤ میرے طرفوں میرا سفیر بن کے جاؤ، عثمان محمد دا نمائندہ بن کے چلا جا، عثمان میری نمائندگی واسطے مکے اندر چلا جا، جا اینا دے نال بات چیت کر کے آ، جا عثمان اینا دے نال معاملات طے کر کے آ۔ عثمان رضی اللہ تعالی عنہ میرے نبی دے نمائندے بن کے اج مکہ مذاکرات واسطے آ رہے نے۔ اینا مکے والیاں نے عثمان نو چھپا لیا تے افواہاں اڑا چھڑیاں نے، عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ جناب رضی اللہ تعالی عنہ غور کرے آجے ادھر میرے نبی اڈیک دے پہنے میرا عثمان واپس آ جائے، عثمان نہیں آیا، افواہاں اڑ گئیاں، عثمان شہید ہو گئے نے۔ میرے پاک پیغمبر نے جناب ایک درخت دے نیچے بیٹھے، ببول دا ککر دا درخت ہے، یہ دے نیچے نبی پاک بیٹھ گئے۔ انج نبی پاک نے اپنا ہاتھ پھیلایا، آپ فرماندے نے صحابیو اج عثمان دا بدلہ لین واسطے جڑا گردنا تن تو جدا کروانا چاہندا ہے میرے ہاتھ تے بیعت کر لے۔ پتہ چلیا نبی کل غیب، اب بولو غیب جان دے نہیں سن نبی، آپ نے پتہ نہیں سی عثمان شہید نہیں ہوئے، عثمان انہوں نے چھپائے نے، عثمان چھپا کے کہہ رہے ہیں عثمان شہید ہو گئے، تے نبی پاک نو پتہ ہی نہیں۔ آقا فرماندے نے عثمان دا بدلہ لینا ہے، عثمان دا انتقام لینا ہے۔ صحابیو میرا عثمان شہید ہو گیا ہے، میں عثمان دے خون دا بدلہ لے کے جاواں گا۔ انج دامن پھیلایا، صحابہ نے آپ دے ہاتھ تے ہاتھ رکھے، بیعت کیتی سونیاں اسی گردنا تن تو جدا کروان واسطے راضی ہاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ جدو سارے صحابہ نے ہاتھ رکھ لے، نبی نے سجا ہاتھ اٹھایا اوپر رکھ کے فرمایا آ ہاتھ میرے عثمان دا ہے۔ ہاتھ کی دا سی؟ ہاتھ کی دا سی؟ آپ دا اپنا دے فرما رہے نے ہاتھ عثمان دا ہے۔ اے اعزاز کسے نے ملیا؟
ہاتھ اپنا ہے فرماندے نے عثمان دا ہاتھ ہے کہو رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے آسمان تو اعلان فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ پاک نے 26واں پارہ سورہ فتح دی 18 نمبر آیت اندر اعلان فرمایا اللہ دے نے میرے عثمان رضی اللہ تعالی عنہ دی خاطر میرے محبوب نے بیعت لئی ہے، نبی نے تے اپنے ہاتھ نو ہاتھ قرار دیتا ہے تے میں آسمان والا اعلان کرنا جنہیں عثمان دے خون دا بدلہ لین دے خاطر نبی دے ہاتھ تے بیعت کیتی ہے، میں آسمان والا اعلان کرنا میں انہوں جنتی بنا چھڑے آئے، میں اودے تے راضی ہو گیا، میں انہوں جنتی بنا چھڑے آئے۔ اور لوگوں میرے عثمان دی خاطر نبی نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دیتا ہے، اے اوہی عثمان ہے جی دی خاطر اے 1400 دے لشکر نو آسمان والا جنتی کہہ رہے آئے، کادے واسطے کہ عثمان دی خاطر بیعت کیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور لوگوں غور کرے آجے ادھرو جناب مکے والے نو پتہ چل گیا عثمان رضی اللہ تعالی عنہ دی خاطر پیچھے بیعتاں ہو چکیاں نے، انہوں پتہ چل گیا حالات خراب ہو جان گے، انہاں اپنا نمائندہ عروہ ثقفی نبی پاک دے کول بھیجیا جاؤ مذاکرات کر کے آؤ، نبی پاک کو شرائط پوچھ کے آؤ۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اے عروہ ثقفی قریشی آیا، آکے آندہ ہے سونیا میں مذاکرات کرنے واسطے مکے والے مشرکان دا نمائندہ بن کے آیا، انج میرے نبی نال بات چیت ہو رہی ہے، ادھر میرے نبی دے جان نثار نبی دے پروانے خدمتاں پہ کر دینے، اے واپس گیا نا جا کے کہندہ مکہ والے ہو تسی اس نبی تو کدی غالب نہیں جے ہو سکدے، اس نبی کو لو تسی غالب نہیں جے ہو سکدے، ایک ویلا آئے گا اے توڑا مکہ اس نبی کو ہوئے گا۔ آندے نے وجہ کیے اے آندہ میں جویں نبی دے پروانے ویکھے نے، وڈے وڈے بادشاہاں نو ویکھے ہے، وڈے وڈے جگیرداراں نو ویکھے ہے، وڈے وڈے نبوت دے تے جناب ربوبیت دے دعوے داراں نو ویکھے ہے، پر اینے خادم اینے جناب پیارے کسے دے خادم نہیں ویکھے جنہیں میں محمد کریم دے ویکھے نے۔ اللہ اکبر اللہ۔ مولانا نے ترجمہ نہیں کی تھی، دعا کرو اللہ غریق رحمت فرمائے۔ علامہ حبیب الرحمن یزدانی رحمت اللہ علیہ، اللہ قبر تے کروڑا کروڑا رحمتاں دا نزول فرمائے، اللہ مغفرت فرمائے۔ اپنے انداز سے کہنا کہ کہے عروہ ثقفی قریشان جا کے میں شاہاں دے شاہی درباران ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یاران ڈٹھا، او وضو قطرے گردے او بج بج کے پکڑن محبت نال مل دے، رخ ساران ڈٹھا تے گرے تھک دی چھٹنا زمین تے، میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اج میرے عثمان رضی اللہ تعالی عنہ دی خاطر جناب بیعتاں لیاں جا رہیاں نے۔ 7 ہجری آئی، خیبر دا مارکا ہویا، خیبر دی جنگ لڑی گئی، عثمان اے دے اندر بھی شریک ہوئے۔ 8 ہجری آئی، اللہ نے ایوئی مکہ فتح عطا فرمایا، مسلمانوں اللہ پاک نے کامیابی دیتی، مکہ فتح ہویا، انہاں قریشیاں نال جنگ ہوئی، اور ایسے ہی 8 ہجری دی اندر جنگ حوازن جنہوں دوسرے لفظاں اندر جنگ حنین آکھیا جاندہ ہے اے بھی ہوئی، میرے عثمان او دے اندر بھی شریک ہوئے۔ اور لوگوں 9 ہجری دی اندر میرے عثمان کہو رضی اللہ
رضی اللہ تعالی عنہ 9 ہجری ادھر میرے عثمان رضی اللہ تعالی عنہ دی دوسری بیوی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیٹی عثمان دی دوسری بیوی اج 9 ہجری اے بھی کائنات تو کوچ کر گئیاں نے عثمان پھر پریشان ہے عثمان پھر زارو قطار ہوئی جا رہے ہیں آقا اندے نے عثمان پریشان نہ ہو اج میریاں 40 ہونیاں میں تیرے نکاح اندر دے دیندہ سبحان اللہ عثمان تیری عظمت نو سلام این جناب تبوک دا میدان سج گیا میرے پاک پیغمبر جناب جنگ اسرے نو کیا جاندہ ہے جیش اسرہ آکھیا جاندہ ہے یعنی تنگی والا تے 61 سالی والا سال گرمی دی شدت بڑی ہے جناب کھان واسطے چیز مل دی کوئی نہیں او لوگو اس سال گرمی بھی بڑی پئی اس سال 61 سالی دا سال ہے اے او سال ہے جڑے سال اندر صحابہ بڑے ہی پریشان سن اللہ دی قسمیں حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا سانو کھان واسطے کچھ نہیں سی ملدا درختاں دے پتے کھا کے مسواکاں چوس چوس کے اے جنگ لڑ دے رہے حتیٰ کہ کوئی جناب پخانہ کردہ میرے عمر فرماندے نے انجی ہوندہ جی میں اونٹھاں دیاں لیٹنیاں نے اللہ اکبر اللہ آؤ جنگ دے ایسے حالات نے اے تبوک دا میدان ہے میرے نبی ممبر تے کھڑیاں ہو کے اعلان پہ کر دینے فرمایا لوگو اس جنگ واسطے جڑا 100 اٹھ دے گا میں محمد جنت دا ٹکٹ دینا جڑا 100 اٹھ دے گا عثمان کھڑے ہو گئے سونیا میری طرفوں لکھ لو نبی پاک فرماتے ہیں عثمان فی الجنہ اگے کنی باری ہو گیا ہے شمار کیتا جے پتہ ہی کوئی نہیں چلو دوبارہ سن لیا آپ فرماتے ہیں عثمان فی الجنہ عثمان تو جنتی ہیں بیٹھ جا عثمان بیٹھ گئے آپ فرماتے ہیں اور کوئی کھڑا ہوئے جڑا 100 اٹھ دے گا میں جنت دا ٹکٹ دینا چاہنا عثمان پھر کھڑے ہو گئے حضور میرا لکھ لو سمان نل پریا ہی لکھ لو 100 اٹھ سمان نل پریا ہویا فرماتے ہیں عثمان فی الجنہ عثمان بیٹھ جا تو جنتی ہے کوئی اور کھڑا ہوئے عثمان پھر کھڑا ہو گیا محبوبہ میری طرفوں لکھ لو نبی پاک نے فرمایا عثمان تو جنتی ہے بیٹھ جا کوئی اور کھڑا ہوئے میرے پاک پیغمبر نے ایک روایت اندر آندا ہے 7 دفعہ کھڑیاں کیتا عثمان نے 700 اونٹ سامان نال پرے ہوئے لکھوائے نبی نے ہر 100 نال جنت دی بشارت تے ٹکٹ عطا فرمایا ایک روایت اندر آندا ہے میرے پاک پیغمبر نے 9 دفعہ آکھیا عثمان نے 900 اٹھ وقف کیتے ایک روایت اندر آندا ہے میرے عثمان نے 10 دفعہ 100 یعنی 1000 اونٹ کلیاں کلیاں کر کے 100 کر کے 10 دفعہ وقف کیتے نبی نے 10 دفعہ ہی جنت دیاں بشارتاں سنائیاں اکو جگہ تے بیٹھیاں 10 دفعہ جنت دیاں خوشخبریاں ملیاں تے میرے عثمان نو ملیاں اے اعزاز بھی کسے نو نہیں جے ملیا آؤ ذرا غور کرے آجے ہن 1000 اونٹ ہو گیا ہے ادھر میرے نبی اعلان فرما رہے نے عثمان تو جنتی ہے عثمان بیٹھ جا گھوڑیاں دی لوڑے ہے کوئی بندہ گھوڑے دین والا عثمان پھر کھڑے ہو گئے حضور عثمان دا 100 گھوڑا بھی لکھ لو میرے نبی فرماندے نے عثمان تو جنتی ہے عثمان فی الجنہ عثمان بیٹھ جا ایک روایت اندر ہوندہ ہے 70 گھوڑے ایک اندر ہوندہ ہے 100 گھوڑے عثمان نے لکھوائے نبی نے جنتی خوشخبری سنائی عثمان پھر بیٹھ گئے شمار کر دے جانا میرے پاک پیغمبر نے پھر اعلان کیتا ہے آپ آندے نے نقدی دی لوڑے ہے کوئی پیسے دین والا درہم و دینار دین والا میرے عثمان پھر کھڑے ہو گئے آقا سونیا میری طرفوں 29.5 کلو چاندی لکھ لو کوئی تولا دینے واسطے تیار نہیں ہون اعلان کریے نا مسجد دے اتے گیلری بناونی عورتاں واسطے مسجد دا کام کرانا ہے کوئی تامن کرنے والا ایک تولا تے درکنار کوئی شارک دینے واسطے تیار نہیں ایک شارک پر عثمان تیری عظمت و قربان 29.5 کلو تولے نہیں کلو
29.5 किलो الرحیق المختوم دی اندر مولانا مبارک پوری نے لکھے ہے عالمی ایوارڈ یافتہ کتاب ہے 50 ملکاں وچوں انعام حاصل کرنے والی کتاب ہے او دی اندر لکھے ہے 29.5 کلو چاندی میرے عثمان نے وقف کی تھی فرمایا عثمان تو جنتی ہے بیٹھ جا عثمان بیٹھ جا عثمان بیٹھ گئے فرمایا کوئی پیسیاں والا ہے کہ نہیں عثمان پھر کھڑے ہو گئے آندے نے سونیاں 1000 دینار سونے دے میری طرفوں لکھ لو اللہ 1000 ٹھپے 1000 دینار سونے دے اینج عثمان لے کے آئے میرے نبی نے چولی کی تھی عثمان نے نبی دی چولی اندر گرائے آپ نے دینار پکڑے نے کدی سجیوں کھبے کر دینے کدی کھبیوں سجے کر دینے این جناب الٹ پلٹ پہ کر دینے نالے چہرے تے مسکراہٹے نالے فرمان دینے عثمان فی الجنہ ما ذرہ عثمان ما عامل بعد حاضر یوم عثمان اج تو بعد کوئی عمل نہ کرے عثمان تاوی جنتی ہے آئے کوئی عمل نہ کرے عثمان تاوی جنتی ہے اے اعزاز بھی ملیا تے میرے ذوالنورین رضی اللہ تعالی عنہ نو میں دسنا چاہنا میرے عثمان ذوالنورین کیوں آکھیا جاندا ہے اے لقب کیوں ملیا نبی دیاں 2 بیٹیاں عثمان دے نکاح اندر آئیاں ذوالنورین دا لقب بھی عثمان نو ملیا اور نورین دا 2 نوراں والا اے لقب بھی آدم تو لے کے آج تک کسے نو نہیں ملیا ایک نبی دیاں 2 بیٹیاں نبی بڑے آئے نے اولاداں بھی اللہ نے دتیاں نے بیٹے بھی ہوئے نے بیٹیاں بھی ہوئیاں پر کسے نبی نے 2 بیٹیاں ایک دے نکاح اندر یکے بعد دیگرے نہیں دتیاں اے اعزاز ملے آئے تے میرے کنوں عثمان رضی اللہ تعالی عنہ نو اج 9 ہجری دا موقع ہے میرے عثمان رضی اللہ تعالی عنہ اے نبی کولوں ایوارڈ لے رہے نے 10 ہجری آئی حجۃ الوداع دا موقع ہے میرے نبی حج دا خطبہ دے رہے نے عثمان اے دے اندر بھی شریک ہے او لوگوں غور کرے آجے ایک ویڑا آیا میرے پاک پیغمبر کے باغ اندر تشریف فرما نے ابو موسیٰ اشری دروازے تے بیٹھے نبی پاک نے فرمایا ابو موسیٰ ایتھوں جیڑا بھی اندر آئے گا اینو آن دے نال جنت دی خوشخبری سنا دیں ابو موسیٰ فرماندے نے تھوڑی دیر گزری تے دروازے تے دستک ہوئی میں پوچھے من دکل باب اے کون ہے دروازہ کھٹکھٹان والا کون ہے دستک دین والا آندے نے میں ابو بکر فرمایا آؤ مرحبا مرحبا آؤ اندر تشریف لے آؤ نال نبی دی طرفوں دونوں جنتی بشارت ہے ابو بکر تشریف لے آئے تھوڑی دیر گزری پھر دروازے تے دستک ہوئی فرمایا من دکل باب کون ہے آندے نے میں عمر ہاں فرمایا مرحبا تشریف لے آؤ نبی پاک دی طرفوں تو انو جنت دی خوشخبری اس حضرت عمر آ گئے تھوڑی دیر گزری پھر دستک ہوئی میں من دکل باب کون آندے نے میں عثمان رضی اللہ عنہم میں عثمان فرمایا عثمان تشریف لے آؤ مبارکہ ہون تو انو جناب مرحبا جی آیا نو ساتھ بسم اللہ نالے نبی دا پیغام سن لو عثمان آندے نے میرے پاک پیغمبر دا میرے سسر دا کی پیغام ہے حضرت ابو موسیٰ فرماندے نے افتح لہو وبشرہو بالجنہ علا بلوا تصیبہو فَإِذَا عثمانو فَأَخْبَرْتُہو بِمَا قَالَ النبی صلی اللہ علیہ وسلم فَحَمِدَ اللَّهَ ثُمَّ قَالَ اللَّهُ الْمُسْتَعَانُ صحیح البخاری دی 3693 نمبر فضائل صحابہ دی اندر حدیث موجود ہے میرے پاک پیغمبر دے صحابی ابو موسیٰ نے عثمان تینو نبی دی طرف جنت دی خوش خبری ہے تے نال
वाले ये भी सुन लै मेरे नबी आंदे ने उस्मान ते आजमैशां आन गियां उस्मान ते इम्तिहान आनगे उस्मान आंदे ने अल्लाहुल मुस्तान जड़ी जन्नत दी खुशखबरी है एदे ते अल्लाह दियां तारीफां ने अल्लाह दा शुक्र अदा कीता रब दी तारीफ कीती ते जड़ी आजमाइश आएगी एदे विच भी ओही मदद करेगा सुभान अल्लाह मेरे उस्मान नबी कोल चले गए एक वेला आया इंज उस्मान मेरे नबी दे पाक रजी अल्लाह नबी पाक अलैहि सलातु वस्सलाम दे कोल सैयदा आयशा बैठियां ने आप दी पिंडली तो कपड़ा उतरे आए दरवाजे ते दस्तक कोई फरमाया कौन अबू बकर आ जाओ जनाब अंदर तशरीफ ले आओ अबू बकर आ गए थोड़ी देर तो बाद दस्तक कोई फरमाया कौन है हुजूर मैं उमर हाँ फरमाया अंदर आ जाओ उमर भी आके बैठ गए फिर दस्तक कोई फरमाया कौन है फरमाया मैं उस्मान फरमाते ने ठहर जाओ उस्मान ठहर गए मेरे नबी जल्दी दे नाल उठे पहला टेक लगा के बैठे सन पिंडली तो कपड़ा उतरे आसी हुण नबी पाक दुरुस्त होके बैठ गए कपड़ा दुरुस्त कीता है आप सही सुट जनाब सेट होके बैठ गए फिर फरमाया उस्मान अंदर तशरीफ ले आओ उस्मान आ गए बातचीत कीती ते सारे वापस चले गए सैयदा फरमांदियां ने आका जी मेरे अबू बकर आए आका तुसी उंज ही लेटे रहे हो सोनिया मेरे चाचू उमर आए उंज ही लेटे रहे हो आका जदों उस्मान आया है आका जदों साडा जवाई उस्मान आया है दोवें सुसर आए ने सुसर दी कदर बहुती की करी दी है आका उंज ही लेटे रहे हो महबूबा जवाई आया है आका तुसी सही होके बैठ गए हो आप फरमांदे ने नी आयशा ए उस्मान ओ उस्मान है जिदा हया आसमान दे फरिश्ते भी करदे ने अल्लाह अस्तहयी मिन रजुलिन तस्तहयी मिनहुल मलाइका नी ऐशा एदा हयात आसमान दे फरिश्ते भी करदे ने मैं मुहम्मद किवें ना करा सल्लल्लाहु अलैहि वसल्लम सुभान अल्लाह ओ लोगो ए ओ उस्मान रज़ी अल्लाह तआला नो मक्के दे अंदर मेरे नबी दा एक बड़ा वड्डा दुश्मन रहिंदा है जिदा नाम है अब्दुल्ला बिन उबई बिन सलूल मुनाफिकीन दा सरदार इन्हें ओ नुकसान ते जनाब तकलीफां पहुंचाइयां जेड़ियां अबू जाल भी नहीं पहुंचा सकिया अबू लाभ भी नहीं पहुंचा सकिया मेरे नबी नू ओ दुख दिता जेड़ा दुख मक्का दे मुशरक भी नहीं दे सके एदा जनाजा आया मेरे पाक पैगंबर ने जनाजा पढ़ाया अपना कमीज पहनाया अपना लुआब दे मुंह अंदर दाखिल कीता इनू जनाब नबी पाक ने अपने हाथां नाल कबर अंदर उतारिया ते अल्लाह पाक ने फरमाया सोनिया वला तुसल्ली अला अहदि मिनहुम माता वला तकुम अला कबरी अल्लाह फरमांदे ने सोनिया ए ओ कमीना बंदा है जेड़ा तुहाडा भी दुश्मन है दीन दा भी आका हजरत उमर अगे हो के ना आंदे ने आका इहदा जनाजा ना पढ़ाओ आप फरमांदे ने उमर जे मेरे जनाजा पढ़ाने नाल इहदी बख्शिश हो जाए तो मैं किहड़ा कस जाना है जे मेरे जनाजा पढ़ाने नाल बख्शिया जाए तो मैं किहड़ा कस जाना है कोई हरज नहीं पढ़ा दिता आका इहनूं कमीज ना पहनाया जे फरमाया जे मेरे कमीज नाल बख्शिया जाए तो मेरा की जाना है आपने कमीज पहनाया लुआबो दे मुंह अंदर दाखिल किया कबर अंदर आप उतारिया अल्लाह ने फरमाया सोनिया एक बारी नहीं 70 वारी भी माफिया मंगो मैनू तां भी नहीं माफ करना ये सी नबी दा दुश्मन अज एक नबी पाक बैठे ने कई आए हुजूर एक फौतगी हो गई साडा रिश्तेदार फौत हो गया आका जनाजा पढ़ाना है मुसलमान सी फरमाया चलो ठीक है टाइम दसो हुजूर इन्ने बजे होएगा 4 बजे जनाजा होएगा मिसाल के तौर पर 4 बजे 3 बजे होएगा आका तशरीफ लै गए जनाजे वास्ते साहबा ने सफा दुरुस्त कीतियां मैयत अगे पई है मेरे पाक पैगंबर खड़े ने आप फरमांदे ने इहदा नाम की है मरन वाले का नाम की है हुजूर दा नाम है फलां बिन फलां दा पुत्र है फलां इहदा नाम है आप पर सोची पै गए चेहरा आप दा मुतगैर हो गया लाल ते पीला हो गया मत्थे ते वट पै गए ये वो नबी है जिन्हों कुरान रहमतुल लिल आलमीन कहंदा है जिन्हों कुरान आंदा इस नबी नूं कदी गुस्सा आया ही कोई नहीं
آپ دا چہرہ متغیر ہو گیا, غصے ہو گئے. صحابہ کرام پریشان ہو گئے کہ نہ سن کے نبی پاک اتنا غصے ہو گئے نے, پتہ نہیں کی وجہ. آپ فرماندے نے اے اوہی نہیں جڑا میرے عثمان نو گالیاں کڑدا ہوندا سی, اے اوہی نہیں. آقا ہے تے اوہی ہے. آپ فرماندے نے چک لو اینو, ادا جنازہ محمد نہیں پڑھائے گا. اللہ اپنے دشمن دا جنازہ پڑھایا, اور دشمن بھی وہ کوئی عام دشمن نہیں. نہ ابو لہب وہ تکلیف پہنچا سکے ہے, نہ ابو جہل وہ تکلیف پہنچا سکے ہے, نہ اتبا پہنچا سکے ہے, نہ شیبہ پہنچا سکے ہے. وڈے وڈے سردار وہ دکھ تے تکلیف نہیں پہنچا سکے. جیڑا انہیں پہنچایا ہے اینو قمیض بھی پہنا رہے نے, لواب بھی داخل کر رہے ہیں, جنازہ بھی پڑھایا, قبر بھی اتاری. ادھر جناب عثمان دا دشمن کلیاں عثمان نو گالیاں کڑدا ہے, عثمان نو برا پڑھا کہندا. آپ فرماندے نے چک لو ادا جنازہ محمد نہیں پڑھائے گا. تے جیدا جنازہ محمد کریم کہو صلی اللہ علیہ وسلم آپ نہ پڑھان, او دا ابو بکر عمر پڑھان گے, اور عثمان علی پڑھان گے, نبی دے صحابی پڑھان گے. جیدا جنازہ نبی دے صحابی نہ پڑھان او دا اج دا کوئی وہابی پڑھائے گا. اللہ دی قسم ہے جیدے چ ایمان دی رتی او دا جنازہ نہیں پڑھائے گا. او دا جنازہ نہیں پڑھائے گا تے جیدہ جنازہ مسلمان نہیں پڑھائے گا وہ کدی جنت. اج کوئی اٹھ کے میرے عثمان نو گالیاں کڈے, عثمان تے کیچڑ اچھالے, عثمان دے بارے زبانوں نو بے لغام کرے, عثمان دے بارے بازاراں چ آئے, کیا وہ بندہ مسلمان ہو سکتا ہے؟ ایمان نال دسیا جی, آپ دے ایمان نال. نبی پاک نے وہ کہندے نے حضور مسلمان ہے جنازہ پڑھاؤ. آپ فرماندے نے ہے مسلمان پر گالیاں عثمان نو کڑدا سی تے میں دا جنازہ جے ادوں کڈے نبی دے دور وچ او دا جنازہ نہیں, جے ہن کڈے تے او ولی بن جائے گا, ہن او کرنی والا بن جائے گا. ہائے او ویلا آیا میرے عثمان منبر رسول تے کھڑے نے, چھوٹا نبی پاک والا جڑا آپ اپنے خطبے اندر پکڑ کے خطبہ دیندے, پھر وہی چھوٹا ابو بکر پکڑ دے رہے, وہی چھوٹا میرے عمر پکڑ دے رہے. اج عثمان دی واری آ گئی, عثمان رضی اللہ تعالیٰ عنہ انج چھوٹا پکڑے ہے. جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے, مدینہ شہر ہے, مسجد نبوی, ایک بلوائی عبداللہ بن سبا یہودی دا چیلا, اور غور کریا جے او نبی دے دشمن نے, او بھی عبداللہ بن ابی ہے, اے عثمان دا دشمن ہے, اے بھی عبداللہ بن اللہ عبداللہ بن سبا یہودی اٹھ کے کھڑا ہو گیا. یہ ایک چیلا کھڑا ہویا, انہیں عثمان نو پتھر ماریا, دوسرا کھڑا ہویا انہیں بھی پتھر ماریا, تیسرا کھڑا ہویا انہیں بھی پتھر ماریا. عثمان نو پتھر مار مار کے زخمی کر دیتا ہے. عثمان بھی ہوش ہو کے گر گئے. ایک کمینہ اٹھیا, انہیں سوٹا پکڑیا, دیوار نال ماریا, 3 ٹوٹے کر دیتے. یہ سوٹا وہ ہے جڑا نبی پاک دا ہے, جڑا ابو بکر و عمر دا ہے. انہیں اے آسا, اے لاٹھی, اے سٹک جناب کھونڈی توڑ دیتی. میرے عثمان بھی ہوش ہو گئے, انہوں نے چک کے گھر پہنچایا گیا. علی رضی اللہ تعالیٰ نے میٹنگ بلا لئی. آج جاندے نے علی کو خلافت چھین کے لے گئی, اور شیعہ دی کتاب اندر لکھے ہے علی نے میٹنگ بلائی رضی اللہ عنہ نے. میرے علی نے حسن نو اٹھایا, حسین نو اٹھایا, عبداللہ بن عمر نو اٹھایا, عبداللہ بن زبیر نو اٹھایا, عبداللہ بن عباس نو اٹھایا. اینا 5 مجاہداں جواناں اٹھا کے فرماندے نے جاؤ میرے نبی دے دماد دا پہرا دیو. اور نبی دے نواسے حسن و حسین حضرت عثمان دے بوئے تے کھڑے چوکی دارا کر رہے. عثمان تیری عظمت نو سلام. اے مقام بھی کسی نے ملیا نہیں ملیا. ساتھی کٹے ہو گئے, آ گئے, عثمان اجازت دے ہو, اے نہ بلوائیاں دا کلا کما کر دیئے. فرمایا میں نبی دے شہر اندر خون نہیں ویکھنا چاہندا. لوگو عثمان دی خاطر نہ لڑو, اسلام دی خاطر لڑو, عثمان نو چھوڑ دیو. ادھر جناب ملک شام اندروں امیر معاویہ رضی اللہ عنہ نے پیغام بھیجیا, آندے نے 60,000 فوج تیار ہے, عثمان اجازت دے ہو. فرمایا نا معاویہ میں ایک کام نہیں کرنا. حضرت عثمان گھر اندر نے پیرا لگے آئے, 40 دن گزر گئے, اج 10 دنوں دا رولا ہے. کوئی آندا ہے 10 دن پانی نہیں ملیا. اور کربلا دے واقعات رو رو کے بیان کرنے والے, کربلا دے واقعات دیاں جھوٹیاں کہانیاں سنان
والے کوئی آندا 10 دن پانی بند رہا ہے, کوئی کہندا 3 دن پانی بند رہا ہے. تواریخ نو اٹھائیے, تاریخ اس بات دی گواہ ہے. شیعہ دی کتاب نے لکھیا ہے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا قافلہ 8 بجے کربلا دے میدان اندر آیا ہے. اور لوگوں 12 بجے پانی بند ہویا ہے, 10 بجے پانی بند ہویا ہے, 12 بجے مارکا شروع ہویا, 1.5 گھنٹے اندر جنگ ختم ہو گئی. چند گھنٹیاں دا مارکا ہے. ادھر میرا عثمان رضی اللہ تعالی عنہ, حضرت عثمان 40 دن گزر گئے. میں ایک کتاب اندر پڑھیا ہے 45 دن گزر گئے, ایک کتاب اندر پڑھیا ہے 49 دن گزر گئے. عثمان رضی اللہ تعالی عنہ دا پانی بند ہے, عثمان دا کھانا بھی بند ہے, عثمان دا مسجد نبوی چ آنا بھی بند ہے. او جڑا جناب کنواں میرے عثمان نے خریدیا ہے او دا پانی بند ہے. جڑی مسجد خرید کے جناب وقف کی تھی ایتھے نماز پڑھنا بند ہے. او لوگو میرے پاک پیغمبر دائے پروانہ اج 49 دن گزر گئے نے, چھاتے چڑھ کے اعلان پہ کر دینے آندے نے لوگو مسجد نبی کھلی کی نے کروائی؟ عثمان تو کروائیے. فرمایا پھر پابندیاں کیوں نے؟ عثمان آندے نے بیرے روما کی نے خریدے ہے؟ عثمان تو خریدے ہے. فرمایا پھر پانی دی اجازت کیوں نہیں؟ عثمان آندے نے احد تے چڑھ کے میرے نبی نے احد نو اڈی مار کے فرمایا سی احد تھم جا, حرکت نہ کر, تیرے اوپر ایک نبی ایک صدیق تے 2 شہید نے. او دسو ابو بکر عمر تو بعد میرے نبی دے نال کون سی؟ عثمان تو سے. فرمایا پھر قتل تے کیوں در پیخ ہو گئے ہو؟ اج جمعہ دا دن آ گیا, حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ذوالحجہ دی 18 تاریخ ہے. اے قربانی تو چند دن بعد اندر 10 ذوالحجہ نو قربانی ہوندی ہے, 18 ذوالحجہ ہے, جمعہ دا دن ہے. میرے عثمان رضی اللہ تعالی عنہ دے گھر دا پیرا لگیا ہے. میں اختصار نال بات عرض کراں, اے بلوائیاں نے عبداللہ بن سبا دے چیلیاں چمچیاں نے اے نہ جناب دیواراں پھلانگیاں حضرت عثمان دے کر آ گئے. میرے عثمان رضی اللہ تعالی عنہ اس دن صبح تو ہی نہ جناب ایک نواں پجامہ پہنیا تے قرآن کھولیا, تلاوتاں کیتی جا رہے نے. آپ دی زوجہ سیدہ نائلہ حضرت امیر معاویہ دی بہن سیدہ نائلہ حضرت عثمان دی بیوی رضی اللہ تعالی عنہا آندیاں نے عثمان 40 دن گزر گئے, 45 دن گزر گئے, 49 دن گزر گئے. عثمان نیت نال ہی روزے رکھ رہے ہو, نیت نال ہی افطار کر رہے ہو. عثمان کی بنے گا؟ عثمان نے انج قرآن کھولیا ہے, پڑھدیاں میرے عثمان کی اتنی کمزوری تے ویکنس ہو گئی, برداشت نہ کر سکے, ایسے کر کے گردن لٹک گئی. عثمان نو اونگ آئی ہے تے جناب سیدہ نائلہ نے سوچیا کہ تے عثمان رخصت تے نہیں فرما گئے. این جھٹکا دے کے فرماندیاں نے عثمان اے میرے عثمان. آپ فرماندے نے ہاں نائلہ کی بنیا ہے؟ آندیاں نے خیر تے ہے وے. آپ فرماندے نے نی نائلہ پریشان نہ ہو, اے ہونے اونگ آئی ہے, اونگ اندر میں نو کائنات دے سردار ملے نے, ابو بکر تے عمر بھی نال سن. آقا نے پوچھیا عثمان کی حال نے؟ میں کیا سونیا اج 49 دن گزر گئے نے, روزہ ہی رکھے آئے. آقا فرماندے نے عثمان پریشان نہیں ہونا, اج تیری افطاری میرے کول ہوئے گی. عثمان اج افطاری ساڑے کول حوض کوثر تے کرنا. عثمان رضی اللہ تعالی عنہ اے میرے عثمان اند قرآن دیاں تلاوتاں کر رہے نے. سیدہ دیاں نے عثمان ذرا چہرہ تے اٹھاؤ, عثمان میرے وال تے تکو, ادھر دشمن دیواراں پلان کے اندر آ رہے ہیں. عثمان ویکھو فلانا کمینہ بھی آ گیا, بشیر کنانہ بن بشیر بھی آ گیا, فلان ظالم بھی آ گیا, فلان ظالم بھی آ گیا. آپ آندے نے نی نائلہ اج میریاں آخری نظراں قرآن تے ٹک لین دے. نائلہ نہ روکی, میریاں نظراں قرآن تے ٹک لین دے. انج قرآن کھولے میرے عثمان رضی اللہ تعالی عنہ نے ابتدا اندروں پڑھنا شروع کیتا ہے. پڑھدیاں پہلا پارا مکمل ہون والا ہے, آخری ایتاں تے پہنچے نے.
پہلے پارے دیاں آخری آیتاں عثمان دی زبان چو قرآن جاری ہو رہا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ انج عثمان دیاں نظراں قرآن تے ٹکیاں نے، عثمان ویکھی جا رہے نے نالے پڑھی جا رہے نے، ایک نے داڑھی پکڑی تے جھنجوڑیا پر میرے عثمان نے نظراں قرآن تو نہیں اٹھائیاں، ایک نے جناب لوہے دا بھالا انج پیشانی تے ماریا تے زخمی ہو گئے پر نظر قرآن تو نہیں ہٹائی، ایک نے انج جناب حضرت عثمان تے تلوار دا وار کیتا ہے آپ زخمی ہو گئے، حضرت عثمان نے نظراں قرآن تو نہیں اٹھائیاں، ایک کمینہ اگے بڑھے آئے میرے عثمان رضی اللہ عنہ دے سینے تے چڑھ کے گردن تن تو جدا کر دیتی ہے، اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ عثمان دی زبان تے اے الفاظ نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اور لوگو میرے عثمان دی شہادت دے خون دے قطرے قرآن دیاں اینا آیتاں تے پئے اور میں تے کہا کرنا وا کسے شہید دی شہادت دیاں گواہیاں بدر دا میدان دے گا، کسے دی شہادت دیاں گواہیاں احد دا میدان دے گا، کسے دی شہادت دیاں گواہیاں حنین دا میدان دے گا، کسے دی شہادت دیاں گواہیاں خیبر دا موقع دے گا، کسے دی شہادت دیاں گواہیاں ذات رقا دے گا، کسے دی شہادت دی گواہی اور لوگو میرے پاک پیغمبر دے نال کیتیاں جنگاں دین گیاں، کسے دی شہادت دی گواہی افریقہ دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی اور لوگو جناب شام دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی تیرا کشمیر دے گا، کسے دی شہادت دی گواہی افغانستان دے گا، کسے دی شہادت دی گواہی اور کائنات والے ہو اور دنیا جہان والے ہو اے دنیا دی زمین دے گی پر میں قربان جاواں کسے دی شہادت دی گواہی تیرا پاکستان دے گا۔ عثمان تیری عظمت نو سلام، تیری شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ عثمان تیری عظمت نو سلام، تیری شہادت دیاں گواہیاں دے گا رب دا قرآن۔ آؤ ذرا غور کرے آجے اے او عثمان رضی اللہ عنہ آج فوت ہو گئے نے 3 دن عثمان دی میت گھر پئی رہی، اینا ظالمہ نے دفنان دی اجازت نہیں دیتی، رات دیاں طریقیاں اندر رات دے اندھیرے اندر جدوں ظالم سو گئے اودوں عثمان نو اٹھا کے 3 دنوں تو بعد جنت البقیع تو باہر دفن کیتا گیا۔ جنت البقیع دے نال دا پلاٹ خرید کے میرے عثمان نے جنت البقیع واسطے وقف کیتا ہے پر آج عثمان نو اوتھے داخل جناب دفن ہون واسطے دیے جگہ کوئی نہیں، اجازت کوئی نہیں، عثمان نو باہر دفن کیتا گیا۔ لیکن یاد رکھی آجے میرے عثمان دی میت جا رہی ہے، کوئی پھلاں دیاں پتیاں بکھیر دا ہے، آج میتاں دے اوپر کوئی جناب چادراں پاندا ہے، کوئی کچھ کردا ہے، کوئی کچھ۔ میرے عثمان تیری میت دے اوپر پتھر برسائے گئے، اللہ میری توبہ اینا ظالماں دا غصہ ٹھنڈا نہیں ہویا، میرے عثمان دی میت تے پتھر برسائے گئے۔ پھر میں ایک کتاب اندر پڑھے ہے انہاں نے اعلان کیتا جے عثمان دا خون جائز ہے پھر مال کیوں نہیں جائز، انہاں پھر حملہ کیتا عثمان دے گھرانے دا مال سارا ہی لوٹ لیا، 5 لاکھ تو زیادہ بیت المال جناب حضرت عثمان کل جمع سی، بیت المال دے خزانے بھی لٹ کے لے گئے۔ اللہ میری توبہ اے او عثمان لوگو تاریخ نے میرے عثمان نال بڑا دھوکا کیتا ہے۔ اے جناب عثمان رضی اللہ تعالی عنہ دی جناب حکومت بیان نہیں کیتی گئی، اج کائنات اندر مشہور ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کائنات دے سب تو وڈے حکمران آئے پر اللہ دی قسمیں آسمان والا گواہ عمر دی عظمت نو سلام ہے، عمر اپنی جگہ بجائے پر جڑا کم میرے عثمان نے کیتا ہے او عمر بھی نہیں کر سکے۔
حضرت عمر نے عثمان نالوں 3 گنا زیادہ لمبی چوڑی حکومت کی تھی. جن علاقے جن ملک میرے عمر نے فتح کیتے نے نا, عثمان نے اس تو 3 گنا زیادہ ملک فتح کیتے. افریقہ میرے عثمان نے فتح کیتا ہے, روس عثمان نے فتح کیتا ہے, چین عثمان نے فتح کیتا ہے, بر اعظم ایشیا عثمان نے فتح کیتا ہے رضی اللہ تعالی عنہ. اے تیرے یورپ دے دروازے تے دستک میرے عثمان نے دیتی آگے. اور یاد رکھیا جے بحری لشکر میرے عثمان نے تیار کروایا ہے. اے نیوی فوج والے نے نا, یہ سب تو پہلے میرے عثمان نے تیار کی تھی. عثمان تو پہلے جنگی اپنا سمندری فوج کوئی نہیں سی, بحری فوجاں کوئی نہیں سن, یہ بھی میرے عثمان دا کارنامہ ہے. جدو میرے عثمان نے ویکھیا نا ایک کمینے سمندر دے ذریعے آ کے کنارے بیٹھے مسلمانوں تے ظلم کر کے انہاں دے گھروں اگ لا کے چلے جاندے نے, حضرت عثمان نے فرمایا معاویہ تو میری فوج دا کمانڈر ہے, چیف آف آرمی سٹاف ہے, عثمان دا حکم ہے اگلے سال تو پہلے بحری لشکر تیار ہوئے. اللہ دی قسمیں سال نہیں گزریا 1400 جنگی جہاز سمندر دے ساحل تے گشت کر رہے سن 1 سال دے اندر. یہ کارنامہ کیدا ہے عثمان رضی اللہ تعالی عنہ دا. اللہ اس عثمان جتھے لیٹیا دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما. اللہ جڑے عثمان نال پیار کرنے والے نے نا سارے نو جنت الفردوس جگہ عطا فرما. سونیا اس عثمان دے باقیاں نو نیست و نابود فرما. 37 لاکھ مربع میل کی حکومت کی تھی. حضرت عمر دی 22.5 لاکھ, حضرت عثمان دی 37 لاکھ, بلکہ ایک کتاب اندر پڑھیا ہے 66 لاکھ مربع میل تھے. اللہ اکبر. اللہ تو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمدللہ. جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز, عقب قاضی ظہور اللہ مارکیٹ, جہانیہ. تمام مکاتب فکر کے علماء کرام کی آڈیو ویڈیو سی ڈی ڈی وی ڈی میموری کارڈ اور USB فلیش میں بیانات ڈاؤن لوڈ کروائیں. سیاسی سماجی مذہبی اور شادی بیاہ کے پروگراموں کے لیے ایکو ساؤنڈ سسٹم اور موویز بنوانے کے لیے تشریف لائیں. جمیل ایکو ساؤنڈ اینڈ موویز, عقب قاضی ظہور اللہ مارکیٹ, جہانیہ. پروپرائٹر اصغر علی شاہد. فون نمبر 0333 765 80 70.